اللہ پھر بلا لے دوبارہ تے نہیں ایتھے جی لگدا اللہ سانو مکے بلائے اللہ مدینے بھی بلائے اللہ پھر بلا لے دوبارہ تے نہیں ایتھے جی لگدا اللہ مکے دے چوفیرے جیڑے چکر میں لائے نے بول نہیں میں سکدا جو لطف اٹھائے نے اللہ ہے اکھیاں دے وچ سارا تیرے حرم دا پاک دیوارہ تے نہیں ایتھے جی لگدا اللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد كان لكم في رسول الله أسوة حسنة میں صدقے جاؤں نہ اکھیاں تو اے مدنی پیر دیاں اکھیاں نے اے نہ اکھیاں رب اگے رو رو کے امت دیاں لاجاں رکھیاں نے اور نین نہ سوندے راتانوں اے نہ نیند راویں کم چکھیاں نے انمول نہیں مریوں اکھیاں جنائے اکھیاں بھی تکیاں نے مختصر حمد و صلاۃ تو بعد عزیز بھائیو اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جندی توفیق خاص نل اسی اس مقام تے جمع ہاں میں دعا کرنا اللہ توڑے تمام ویران دا ایک منٹ دا بیٹھنا قبول فرمائے اچھی آنکھو آمین اور جنہ ساتھیاں نے پروگرام منعقد کروایا خصوصاً جس موقع تے رکھیا گیا میرے بھائی انس صاحب انہاں دی شادی دے موقع تے میں دعا کرنا اللہ پاک میرے ویر دی جوانی اندر عمر اندر برکت عطا فرمائے اللہ آن والا جڑا انہاں دا وقت تے اللہ اس جوڑے تے اپنی خاص رحمتہ نازل فرمائے اور میرے بھائی قاری متی اللہ ساجد صاحب اللہ پاک انہاں نو اس صحت والی زندگی دے اللہ توڑے ساریاں تے اپنا فضل و کرم فرمائے تے میں دعا کرنا اللہ توانو ساریاں نو مکہ مدینہ وکھائے جنہیں مکہ مدینہ وکھنا ہاتھ کھڑا کرو ہم ماشاءاللہ میں دعا کرنا اللہ سنیا جڑے تھوڑے تھوڑے قریب آ جانا ایسے سال ہی مدینے لے جا تھوڑے تھوڑے قریب آؤ ہم ماشاءاللہ تھوڑے تھوڑے نا اگے گیا آجو ماشاءاللہ ہل پو یار تھوڑے تھوڑے مدینے تسی سارے جانا ہے تھوڑے تھوڑے اگے آجو ماشاءاللہ تاکہ تھوڑا نا سپیکر دی بھی آواز محدود ہے تھوڑے قریب آ جاؤ گے انشاءاللہ ماحول بن جائے گا اللہ تو انہوں برکت دے چلو کوئی گا نہیں تھے رہو گا میرے محترم بھائیو آج دے دور اندر اگر کوئی بندہ اس بات دا دعویٰ کرے کہ میں خواب دے اندر اللہ دے محبوب پیغمبر دی زیارت کیتی ہے تے سانو کیویں پتہ لگے گا بھی اس بندے نے واقعی نبی پاک دی زیارت کیتی ہے کیونکہ بندے گلاں کر دینے نا جی میں خواب اندر ویکھیا میں نبی پاک دی زیارت کیتی تے انہوں نے پوچھی دا ہے بھی تو کی ویکھیا وہ کو کہیں دینے جی میں آرام کر رہا سا
اچانک میرے سامنے ایک ایسی شخصیت آئی جن دے سر دے وال بھی سفید سن تے چمک رہے سن، داڑھی دے وال بھی سفید سن تے چمک رہے سن۔ جڑا بندہ یہ گل کرے نا سمجھ لو کہ انہیں نبی پاک دی زیارت کیتی کوئی نہیں، کیونکہ نبی پاک دی داڑھی دے تے سر دے وال سفید نہیں سن بلکہ کالے سن، کچھ چند گنتی دے وال سفید بھی سن۔ اچھا میں دعا کرنا اللہ سانو سونے دی زیارت نصیب فرمائے، اچھی آکھو آمین۔ تے سانو کیویں پتہ لگے گا اگر خواب دی اندر اسی محبوب نو ویکھیے تے سانو کیویں پتہ لگے گا بھی اسی واقعی نبی پاک نو ویکھ رہے ہیں؟ کیونکہ حدیث پاک اندر آندا ہے نبی پاک نے فرمایا کہ جن نے خواب دی اندر مینوں ویکھیا انہیں مینوں ہی ویکھیا، کیونکہ شیطان میرا روپ دار سکدا۔ تو میرے محترم بھائیو ان دا بہترین طریقہ یہ ہے کہ اللہ دے محبوب پیغمبر دے صحابہ نے نبی پاک دا حلیہ مبارک ذکر کیتا ہے۔ میں انشاءاللہ بڑے اختصار نال تواڈے سامنے نبی پاک دیاں سونیاں سونیاں گلاں دسنیاں تانوں، تے انشاءاللہ پھر اینڈ تے تانوں نبی پاک دا ایک حکم سنانا ہے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ سانو عمل کرن دی توفیق عطا فرمائے، تے دعا کرو بھی اللہ ساڑے سپیکر بھی تندرستی دے۔ اے ویکھو نا کڈا انتظام ہے ماشاءاللہ، ساتھیاں نے انتظام کیتا ہے، تسی آئے ہو بیٹھے ہو، قاری صاحب نے محنت کیتی ہے، پورے جلسے دا جڑا نا سپیکر تے معاملہ ہوندا ہے۔ جے میں تانوں صحیح بولاں گا نہیں تے تسی سنو گے کیویں؟ لیکن ہون بھائی اگے گزارش سے بھی انہوں تھوڑا جانا کور کرو، اللہ تانوں برکت والی زندگی دے۔ دو گلاں تسی یاد رکھنیاں نے، یقین جانو میں ذہن بنا کے آیا ساں بھی تانوں آج نبی پاک دی سیرت انج دی سنانی ہے بھی انشاءاللہ توڑا ایمان تازہ ہو جائے۔ لیکن ہن سپیکر دے کچھ معاملات ایویں دے نے، بہرحال انشاءاللہ گزارا کرنے ہاں، اللہ پاک سانو مینوں شرح صدر نال بیان کرن دی توفیق دے۔ دو گلاں تسی یاد رکھنیاں نے، جدو بھی نبی پاک دا نام آئے تے کی پڑھنا ہے؟ صلی اللہ پڑھو گے نا انشاءاللہ؟ میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئے درود نو پیار نال محبت نال ذوق نال ساریاں پڑھنا گلی گھون جائے نبی پاک دے دیوانیاں نال، کیونکہ میرا ایمان ہے کملی والدہ نا سن کے امتی انج کھل جاندہ ہے جویں گلاب دا پھول کھل جاندہ ہے۔ ہون پڑھو گے نا درود انشاءاللہ؟ اللہ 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 درود پڑھو گے تو انشاءاللہ تو انہوں ساریاں چیزاں سنا مانگے، نعتاں بھی حدیثاں بھی انشاءاللہ۔ ایک بری ہاتھ چوکیا کو سبحان اللہ، اللہ اللہ اللہ۔ میں نعتاں نبی دیاں پڑھ کے سناواں، کہو سبحان اللہ، اللہ اللہ اللہ۔ تھوڑا جاؤ چلاؤ اوپرلا ڈبا نا، واہ واہ مزہ پہ آنا سی جویں دا بھی یہ مزہ آ رہا ہے تھوڑا تھوڑا۔ اللہ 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 اللہ۔ میں نعتاں نبی دیاں پڑھ کے سناواں، میں نعتاں نبی دیاں پڑھ کے سناواں، تے پڑھدا ہی پڑھدا میں دنیا تو جاواں، کہو سبحان اللہ۔
ایک باری سارے پڑھیے حضرا میں نعتاں نبی بڑا ماحول بنے گا ایک باری ذرا میں نعتاں نبی دیاں پڑھ کے سونا تو آڈی آواز اتھے آوے میں نعتاں نبی دیاں پڑھ کے سناواں میں نعتاں نبی دیاں پڑھ کے سناواں میں نعتاں نبی دیاں پڑھ کے سناواں تے پڑھدا ہی پڑھدا میں دنیا تو جاواں میں پڑھدا ہی پڑھدا بڑا پیارا جملہ آ گیا ہے اگر تانوں سمجھ آئے جدوں میں اشارہ کراؤں حتیٰ نو چک کے کہنا ہے سبحان اللہ پتہ لگے نبی پاک دے دیوانے بیٹھے نے اللہ دے نبی دے پروانے بیٹھے نے اللہ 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 لوگ کی گلے وچ اللہ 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 لوگ کی گلے وچ پٹے پا کے پھر دے اے لوگ کی گلے وچ توجہ نال اے لوگ کی گلے وچ پٹے پا کے پھر دے اے لوگ کی گلے وچ پٹے پا کے پھر دے میں سنت دی مالا گلے وچ سجاواں میں سنت دی مالا گلے وچ سجاواں میں سنت دی مالا گلے وچ سجاواں اللہ نبی دیاں نعتاں نبی دیاں نعتاں میں پڑھ پڑھ سناواں ایک باری دوویں چوکیا کو سبحان اللہ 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 میں قربان جاواں نالے ایک ہور گالے جتھے اللہ پاک دا ذکر ہے نال نبی پاک دا بھی ہونا چاہیے کہ نہیں اور جڑا جڑا کہندا ہونا چاہیے ہاتھ کھڑا کرے ماشاءاللہ اللہ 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 کہ محفل وچ آقا دی گل بات ضروری ہے جویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے اللہ اللہ اور کوئی مننے یا نہ مننے ساڈا تے عقیدہ ہے اوندا ذکر اوندا چرچا دن رات ضروری ہے جویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے میں دعا کرنا اللہ تانوں سارے نوں مدینے بلا لے ہے اللہ مدینے بلا کے درود پڑھنا نصیب کرے اللہ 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 جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے اللہ اللہ جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے اللہ میں سنیا مدینے تے جدوں پہلی نظر پیندی دل کر دائے ہو جائے قربان مدینے تے ہون درود پڑھو گے نا انشاءاللہ چلو آپا ہون اگے چلیے میرے اور تسان دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سب تو پہلا نبی پاک دا سونا حلیہ مبارک اللہ دے نبی دا حسن و جمال میرے نبی دا قد مبارک حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دے کلو پوچھیا گیا اللہ دے محبوب دا قد کیویں دا ہے حضرت انس فرماتے نے نبی پاک دا قد نہ ہی بہتا لمبا ہے نہ ہی بہتا پستے درمیانہ قد نبی پاک دا سونا قد نبی پاک دا اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ عالمہ قاریہ سب کہو ماں عائشہ اچھا جیڑا جیڑا ماں عائشہ دا پتر بیٹھا نا ایک بری ہاتھ چوکے کہوے ماں عائشہ اللہ اللہ اور جنی دیر اسی زندہ رہاں گے انشاءاللہ ماں عائشہ دی عزت دا دفاع کر دے رہاں گے انشاءاللہ اللہ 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 گال آگئی تے گال رہ نہ جائے اللہ اللہ تو ہے خاتون جنت کی ماں عائشہ تو ہے خاتون جنت کی ماں
عائشہ تجھ سا دنیا میں کوئی کہاں عائشہ سورہ نور میں جس کا ہے تذکرہ ہے اسی نور کی کہکشا عائشہ اماں جی فرما دیا نے اللہ دے نبی دا چہرہ انج چمکدا ہے جویں 14ویں رات دا چن پیا چمکدا ہے تے حضرت حسان رضی اللہ تعالی عنہ نے بڑی پیاری گل کیتی ہے توجہ نال بیٹھیا جے گل بڑی مزیدار ہے گل میرے نبی دی تعریف اندر ہے گل میرے نبی دی شان اندر ہے حضرت حسان فرماندے نے انج نبی پاک دے چہرے تے نظر پاندے تے پاک کے فرماندے سونیا مینوں تینج لگدا ہے جویں اللہ پاک نے تانوں پوچھ پوچھ کے بنایا ہوئے سونیا میں تیری اکھاں کیویں دیاں بناواں سونیا میں تیرا نک کیویں دا بناواں سونیا میں تیرے دند کیویں دے بناواں حضرت حسان فرماندے نے سونیا مینوں تینج لگدا ہے تسی کہندے گئے ہو اللہ پاک تانوں بنا دے گئے نے ایڈا سونا محبوب سونا اللہ اللہ میں قربان جاواں حضرت علی المرتضی فرماندے نے رضی اللہ تعالی عنہ نبی پاک سونے بڑے ایڈے سونے نے لیکن جڑے سونے نے اوڈے عاجز بھی نے کدی تکبر نہیں کیتا کدی غرور نہیں کیتا ایتھے جوان جوانی چڑھ دے ہوندیا کڑی نہیں مکدی او تو کاندا سونا ہے اللہ اللہ آ میں تن آواز نو کی کیتا یار پھر اللہ اللہ آواز اوتھی رہن دیو اللہ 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 میں قربان جاواں میرے نبی کڈے سونے میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بکھڑا ویکھاں تے مک جائے دکھڑا ٹھر جانے اکھیاں میریاں جو سپنیاں نے گھیریاں کوئی چہرے نو تلوار کہے کوئی بدل دی لشکار کہے کوئی بجلی دی چمکار کہے میں چن کہاں انصاف نہیں چن دا تے چہرہ صاف نہیں جا پوچھ لے حبشی بلال تو جس ڈٹھائی آمینہ دے لال نو ایڈا سونا محبوب پیغمبر جڑے سونے نے اوڈے عاجز بھی نے اے گل سنیا جے میرے نبی دی عاجزی دی اے گل سنیا جے میرے نبی دی انکساری دی اللہ اللہ لوکاں باہروں چل کے آنا مدینے وچ خیال لے کے آنا او جندیاں بڑیاں تھماں پیاں نے اوندے بڑے محل ہون گے مدینے دے اندر کئی محل ہون گے مدینے دے اندر ایک محل کملی والے دا ہوئے گا اوندے وچ کئی تخت لگے ہون گے ایک تخت کملی والے دا ہوئے گا اتے نبی پاک بیٹھے ہونگے سجے کھبے باڈی گارڈ کھڑے ہونگے لیکن میں قربان جاواں اے گل سنیا جے میرے نبی سونے بھی بڑے عاجز بھی بڑے لوکاں نے باہروں آنا آ کے پوچھنا پینا اوے کتھے محل کملی والے دا انہاں کہنا کملا ہو گیا ہے محل محل کوئی نہیں او سامنے کچا جیا مکان ہے ایندے وچ نبی پاک رہندے نے اوتھے آ کے پوچھنا پینا ایوکم محمد رسول اللہ او تواڈے چ نبی پاک کیڑے نے ایک بندے نے اشارہ کرنا او جڑے گورے جے بیٹھے نے او جڑے سونے جے بیٹھے نے انہاں دا نام ہے محمد رسول اللہ تے گل سن فیصلہ آبادیا جدو آن والے دی نظر نبی پاک دے چہرے تے پہ جانی تے زبان چو بے ساختہ نکلنا واہ سونیا لوکی تاج پاک کے بادشاہ بن دینے اللہ پاک نے تینوں بغیر تاج تو بادشاہ بنا چھڑے آئے اللہ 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 میں قربان جاواں ایتے محبت دی گل کریے ذرا تائیں تے درود پڑھیا کر نبی پاک تے اللہ اللہ دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے اللہ اللہ بولو یار کو سبحان اللہ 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 دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے یہ گھر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے اللہ اللہ یہ نبی پاک دے حسن دی گل ہے آؤ نبی پاک دیاں زلفاں دی گل کریے سونیاں زلفاں نبی پاک دیاں اچھا میری گل تو سمجھ آ رہی ماشاءاللہ
जिन्हों जिन्हों समझ आ रही हाथ खड़ा करो माशाअल्लाह फिर तो गल बन गई अल्लाह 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 जुल्फां दी गल करिए जरा सहाबा किराम बयान करते ने नबी पाक दियां जुल्फां सहाबा बड़ी बाबरकत समझ के वाल रखिया कर दे हजरत अमीर माविया सब कहो रज़ी अल्लाह ताला अन्हो हजरत अमीर माविया जदों दुनिया तो जान लगे ना चंद वाल सन नबी पाक दे फरमाते ने जदों मैं दुनिया तो टुर जावां जदों मैं दुनिया तो जावां मैनू गुसल देन लगिया कफन देन लगिया ए चंद वाल मेरे सीने ते रख देने ने ताकि पता लगे मैं भी नबी पाक दा परवाना वा मैं भी नबी पाक दा दीवाना वा हजरत उम्मे सलमा रज़ी अल्लाह ताला अन्हा बयान कर दिया ने मेरे को एक चांदी दी डब्बी है विच थोड़ा जा पानी है ते विच नबी पाक दियां जुल्फां दे चंद वाल ने फरमादियां ने एडी बाबरकत जुल्फां दे वाल ने अगर कोई बीमार बंदा आ जाना मैं पानी ओनू दे देना ओने पानी पी लेना अल्लाह पाक ने शिफा दे छड़नी ए मेरे नबी दियां जुल्फां दी गल है मुखड़े दी गल भी तुसी सुन लई जुल्फां दी गल भी तुसी सुन लई आओ तानू नबी पाक दे लुआब दी गल सुनाने आ किंदी भला मेरे तुहाडे लुआब अंदर वबाई वबाए लेकिन कमली वाले दे लुआब अंदर शिफाई शिफाए और सुनो मेरे वीरो नबी पाक दी शान नबी पाक दे लुआब अंदर भी बरकत है किन्नी बरकत है ए गल सुनिया जी जरा गज़वा खंदक दा मौका है नबी पाक अलैहिस्सलाम को ना एक सहाबी आया आख्या दा सोने भुख बड़ी लगी की लगाए भुख बड़ी फरमाया किन्नी को भुख लगी उन्हें अपने पेट तो कपड़ा चुकिया ना ते एक पत्थर बनया ते नबी पाक फरमाते ने मैनू ही लगी है सोने तुहानू किन्नी लगी है मैं कुर्बान जावा नबी पाक ने पेट तो कपड़ा चुकिया ते दो पत्थर बने ने ये है पूरी कायनात दा सरदार पैगंबर सहाबी नू बड़ा तरस आया ए गल सुनिया जे लुआब दी घरे गया जाके कर्मा वाली नू आंदा है अल्लाह दी बंदी नबी पाक नू बड़ी भुख लगी है कोई इंतजाम कर उन्हें आख्या परेशान नहीं होना जाओ पैने आटा बना के रोटी बनाने आओ सामने बकरा लीला बकरा बनया पिया है इनू ज़िबा करने ते नबी पाक नू मटन कढ़ाई खवाने मटन कढ़ाई खवाने दावत पकाने तुसी जाओ नबी पाक नू दावत दे के आओ ना हजरत जाबर फरमाते ने मैं नबी पाक अलैहिस्सलाम कोल गया सोने तुसी आ जाओ एक दो बंदे ना लैके आ जाओ ते खाना खा लो मैं कुर्बान जावा इनू कहंदे ने पीर इनू कहंदे ने पूरी कायनात दा सरदार पैगंबर फरमाया गल सुन जाबर मैं कल्ला टुर जावा ते मेरा बिलाल की सोचेगा सोने खाना कल्ले खा के आ गए हो नहीं नहीं जाबर इंज नहीं करना मेरे मुरीद भी नाल जाणगे मैं कल्ला नहीं जावांगा अबू हुरैरा भी नाल जाएगा चढ़ के ऐलान कर दे हजरत जाबर फरमाते ने अल्लाह दे नबी दा आर्डर आ गया है जाबर ऐलान कर सारे जान गए फरमाते मैं परेशान हो गया अल्लाह दे नबी दा आर्डर मनना भी जरूरी है वो कुछ साडे रंगे ते नहीं सन वो नबी पाक दे पक्के पक्के दीवाने सन वो नबी पाक दे पक्के पक्के यार सन असी ते 3 किलो सेब बेचने होवन ते चल जरा झूठियां कसमां चुकने आ लेकिन वो नबी पाक दे इंज दे दीवाने नहीं सन हजरत जाबर फरमाते ने मैं ऐलान कीता आओ बई खाना खा लो आओ बई दावत खा लो हुण गल सुनिया जिधरा ये कोई गल आम नहीं इत्थे 200 बंदा आ जाए ते परेशानी बन जाती है 1400 दा लश्कर मेरे नबी दे लुआब दी बरकत किन्नी है नबी पाक फरमाते ने जाबर हांडी मेरे करीब करना आटा मेरे करीब करना मेरे नबी ने लुआब कढ़िया सोने मुखड़े चो कढ़िया जिंदे बारे कुरान कहंदा है फरमाया वज़ुहा वल्लैली इज़ा सजा मा वद्दाका रब्बुका वमा कला वलल आखिरतु खैरुल लका मिनल ऊला वलसौफा युतीका रब्बुका फतरदा अलम यजिदका यतीमल फआवा मेरे नबी ने सोना लुआब कढ़िया थोड़ा जिहा हांडी विच पाया थोड़ा जिहा आटे विच पाया खाना शुरू हो गया है हजरत
تے جابر فرما دے نے میں اجے بھی پریشان ہاں انہیں مکیاں روٹیاں انہیں رولا پہ گیا لیکن فرما دے نے نبی پاک دے لعاب دی اینی برکتے 1400 دا لشکر کھا گیا نہ بوٹیاں مکیاں نے نہ روٹیاں مکیاں نے اے میرے نبی دا لعاب تو کیویں کہنا ہے آ سن میرے پیر دی شان میرے نبی دے لعاب اندر بھی برکت ہے اللہ والا کیاں دے تیناں دا کھانا سونے جابر پکایا ہے تیناں دا کھانا سونے جابر پکایا ہے ہانڈی وچ سونے نے لب جدو پایا ہے کھانا 1400 صحابیاں نے کھا لیا اساں پیر سونا مدنی بنا لیا اللہ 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 ایک اور گل سنو لعاب دی ایک اور گل سنائیے میرے نبی دے لعاب اندر کنی برکت ہے نبی پاک بھی جا رہے نے صدیق اکبر بھی جا رہے نے ہجرت دا موقع ہے ایتے ہو ہی نہیں سکدا نبی پاک کو من تیار غار نہ ہوئے صدیق نہ ہوئے اللہ پاک نے جوڑیاں بن دیتیاں نے نبی پاک بھی غار اندر صدیق اکبر بھی غار اندر تے حضرت ابو بکر فرما دینے اے گل سنیا جے حضرت ابو بکر فرما دینے رضی اللہ تعالیٰ عنہ میں جتان نظر ماری مینو مکے دے کافران دے پیر نظر آ گئے میں آکھیا سونیا ویکھنا جے مکے دے کافران نے پیراں وال ویکھ لیا اسی پکڑے جاواں گے تے میرے نبی نے کی فرمایا فرمایا لا تحزن ان اللہ معنا گل سن میرا صدیق جن دے نال رب ہووے اونوں کوئی مار نہیں سکدا جن دے نال رب ہووے اونوں کوئی کج کر نہیں سکدا حاسد مرد دے رہندے نے حاسد تڑپ دے رہندے نے اللہ پاک بندے نو شانہ بلند کر دے نے اللہ فرما دے نے ڈولی نا میرے بندے میں تیرے نالا تے جن دے نال رب ہووے انہوں کون مارے اول حمد خدا دیتائی آتے جو مالک ہر دا اس دا نام پکارن والا کسی میدان نہیں ہر دا اللہ پاک نے حفاظت کیتیاں اے گال سنیا جے میرے نبی دے لعاب دی نبی پاک تشریف فرمانے صدیق اکبر دی گو دے میرے نبی دا بسر بنے آئے نبی پاک نے اپنا چہرہ صدیق دی گود اندر رکھے آئے کیسا منظر ہوئے گا کڈا پیارا منظر ہوئے گا حضرت ابو بکر صدیق دے دل دی خواہشے وے سونیا چہرہ تہاڈا ہوئے میں رج رج کے ویکھاں میں رج رج کے دیدار کراں میں اس قربان جاواں جناب صدیق دی شان تو میرے نبی دا مکھڑا تک دے پینے تھوڑی دیر تو بعد اللہ دے نبی نے آرام کیتا تے نبی پاک فرما دے نے صدیق گل سن یار میں تے سو گیا میری تھکاوٹ لتھ گئی تے تیری تھکاوٹ دا کی بنے گا تے سیدنا صدیق فرما دے نے سونیا تسی سو کے تھکاوٹ لا لئی تے میں تہاڈا دیدار کر کے لا لئی میں تہاڈا چہرہ ویکھدا رہیا واں میرے نبی دی نظر پئیے حضرت ابو بکر صدیق دی اکھاں چوں آنسو نظر آئے نے تے نبی پاک فرماندے نے گل سن صدیق کیوں روندے پئے ہو محبوب میری ایڈی تے کسے جانور نے ڈنگ مارے ہے میرے نبی دے لعاب دی برکت ویکھیا جے فرمایا صدیق ایڈی قریب کرنا ایڈی قریب کرنا میرے نبی نے لعاب کڈیا سونے مکھڑے چوں کڈیا تے صدیق دی ایڈی تے لگیا اللہ پاک نے صدیق نو شفا دے چھڑیے اے میرے نبی دا لعاب چلو ایک اور گل سنو پھر اگے چلنے آؤ اللہ اللہ اجے تے میرے نبی دے لعاب دی گل ہوندی پئی ہے کنی برکت نبی پاک دے لعاب اندر غزوہ خیبر دا موقع ہے اللہ دے نبی فرماندے نے صبح ڈنڈا میں اس بندے دے ہاتھ وچ دینا ہے جن دے نال اللہ بھی پیار کردا ہے اللہ دا رسول بھی پیار کردا ہے صبح دا وقت ہویا ہے صحابہ حیران ہو گئے خرے کندے تے اللہ پاک دی رحمت ہون والی ہے جن دے تے اللہ بھی راضی ہے اللہ دا رسول بھی راضی ہے نبی پاک نے ادھروں پرا نظر ماری ادھروں ادھر نظر ماری این علی ابن ابی طالب علی کتے آ علی کتے آ سب کہو رضی اللہ تعالیٰ
رضی اللہ تعالی عنہ علی کتے آ صحابہ کرام فرما دینے سونے علی دیاں اکھاں وچ درد علی دیاں اکھاں وچ درد میں قربان جاواں نبی پاک نے لعاب کڈیا علی دیاں اکھاں تے لگیا اللہ پاک نے علی نو شفا دے چھڑیے اے میرے نبی دا لعاب تے اللہ والا کی کہندا ہے اللہ اللہ او لب لگیا پیڑاں مکیاں نے جوڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے بھوکاں لتیاں نے لشکیر دیاں واوا شانہ بدر منیر دیاں اون دی جتی تو میں پگواراں اون دی جتی تو میں پگواراں اے سارے نبی پاک دے دیوانے ہی بیٹھے ہونا ہون درہ بولنا ہے جدو میں اشارہ کرام حتیٰ نو چوک کے کہنا ہے سبحان اللہ تاکہ پتہ لگے بے نبی پاک دے غلام بیٹھے نے تیار رہنا ہے میرے اشارے تے اللہ اللہ اون دی جتی تو میں پگواراں اون دی جتی تو میں پگواراں کلی پگ کی سارا جگواراں کلی پگ کی سارا جگوارا نہیں ریسا شیما دے ویر دیاں واوا شانہ بدر منیر دیاں ایک بری دو میں آ چکے آنکھوں سبحان اللہ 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 میں دعا کرنا اللہ سنیا جڑا تیرے نبی دیاں گلنا سنی جائے اللہ سبحان اللہ کہے ایسے سال مکہ بھی بکھا دے اللہ مدینہ بھی بکھا دے اللہ اکبر اچھا گال سنو اے تے نبی پاک دا ہو گیا حسن و جمال نبی پاک دی سونی سیرت اے تے تسی سن لیا کہ اللہ پاک نے نبی پاک نو سونا بڑھایا نبی پاک دی سیرت بھی آلہ نبی پاک دی صورت بھی آلہ ہون میں تو انو نبی پاک دی سیرت دا ایک پہلو بیان کرن لگا انشاءاللہ ہوندے تے عمل کرو گے نا انشاءاللہ ہون میں نبی پاک دیا تو انو تعریفاں سنائیاں تے جیڑا ایڈا سونا نبی ہے ان دی گل بھی مننی چاہی دیئے کہ نہیں ہاتھ کھڑا کرو ہاں جڑا کہنا مننی چاہی دیئے ماشاءاللہ لو میں ہون تو انو آخری گل سنا لگا نبی پاک دے ایک پہلو سیرت دا پہلو اللہ اکبر اللہ توجہ رکھنا درہ غور کر دے جانا اللہ دا قرآن شروع اندر میت پڑھئے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ اللہ پاک نے میرے نبی نو سونا بنایا آپ دی سیرت بھی آلہ صورت بھی آلہ کیوں سونا بنایا سیرت کیوں بنائی سونی تاکہ نبی پاک دی سیرت اسی عمل کر سکیے اللہ دے نبی دی ہر گل محفوظ کی تھی فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ فرمایا کائنات دے لوگو اسی اپنے نبی دی سیرت تواڈے واسطے آئیڈیل بنائیے کہ میں تواڈے سامنے تا تسی آ کر کے بیٹھے ہو اللہ دے نبی دی سیرت دا ایک پہلو بیان ماشاءاللہ جتنے بھی مہمان آ رہے ہیں اللہ سب دا آنا قبول فرمائے بات تسی توجہ ادھر رکھو ذرا اللہ نبی پاک دی سیرت دا ایک پہلو بیان کریے نبی پاک دی سیرت دا ایک پہلو یہ بھی ہے اللہ دے نبی در گزر کرنے والے سان اللہ دے نبی معاف کرنے والے سان اللہ دے نبی دی سیرت انتقامی نہیں اللہ دے نبی دی سیرت انقلابی ہے یعنی اللہ دے نبی در گزر کرنے والے معاف کرنے والے جتنے نبی پاک سونے نے اللہ دے نبی دی سیرت سونی ہے ان دے تے تمہیں عمل کریا کر ایک دوسرے نو معاف کریا کر رمضان آندہ پہ ہے دل صاف کریا کر رمضان آندہ پہ ہے ایک دوسرے تے معافی دا اعلان کرو در گزر کرو اللہ دے نبی کڈے در گزر کرنے والے سان اے گل سنیا جدرا غزوہ احد دا موقع ہے نبی پاک علیہ السلام دے 70 صحابہ شہید ہو گئے انہاں شہیدان دے اندر ایک میرے نبی دا چچا بھی ہے جن دا نام حضرت حمدہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نے دیکھیا چچے حمدہ دی لاش نظر نہیں پیان دی نہ مردیاں دی اندر تے نہ زندیاں
دے اندر نبی پاک دے صحابہ لبن ٹر پے ایک پہاڑ دی اور تے چچے دی لاش پئیے تے نبی پاک علیہ السلام نے ویکھیا تے ویکھ کے اکھاں چوں آنسو آ گئے حضرت حمزہ دا مسلا کیتا گیا ہے مسلا کنوں آکھیا جاندا ہے کان بھی کٹ دیتے گئے نک بھی کٹ دیتا گیا اللہ دے نبی پریشان نے نبی پاک دی اکھاں چوں آنسو نے کول ایک صحابی کھڑا ہے آندا سونیا اگر اللہ پاک نے سانو موقع دیتا نا اسی انہاں دے 17 بندیاں دا مسلا کران گے ایک روایت اندر 3 بندیاں دا آیا نبی پاک بولے بھی کوئی نہیں اللہ دے نبی نے گل کیتی بھی کوئی نہیں آسمان تو جبریل آیا ہے فرمایا سونیا تواڈے صحابی دی کیویں جرت پئی ہے ایک دا بدلہ ایک ہی ہویا کردا ہے ایک دا بدلہ 70 نہیں ہویا کردا اللہ گل مک گئی غزوہ جناب فتح مکہ ہوئی ہے اللہ دے نبی تشریف فرمانے اے گل سنیا جدر آؤ اللہ دے نبی کیویں معاف کرن والے در گزر کرن والے نبی پاک تشریف فرمانے ایک بندہ آیا انہیں چہرے تے کپڑا لیا ہویا ہے پورا چہرہ ڈانپیا ہویا ہے اللہ دے نبی دے سامنے آ کے بہ گیا ہے آندا سونیا میں کلمہ بھی پڑھنا ہے تے گناہاں دی معافی بھی لینی ہے نبی پاک فرماتے نے گل سنان والے آ جدو تو کلمہ پڑھ لیں گا اللہ تیرے گناہاں نو معاف کر دے گا اللہ تے انہیں کلمہ پڑھیا گل سنیا جی جدو کلمہ پڑھ لیا تے چہرے تو کپڑا ہٹایا تے میرے نبی دیاں ٹائی نکل گئیاں اکھاں چوں آنسو آ گئے ایتے ہوئی بندہ ہے جن نے چچے حمزہ دا مسلا کیتا ہے تے نبی پاک رو کے فرما دینے فرمایا گل سن واشی یار میں تینوں معاف کیتا پر تو میرے چچے نو کیویں ماردا رہے ہیں کیویں ظلم کردا رہے ہیں یعنی یارو گل سنو نا اللہ دے نبی نے معاف کیتا کوئی قاتل آیا انہوں ہی معاف کیتا در گزر کیتا میرے نبی دی سیرت دا پہلو اپناؤ ایک دوسرے نو معاف کرو اے جتنے تسی بندے آ کر کے بیٹھے ہو کیونکہ شادی دا موقع ہے رشتہ دار بھی آئے ہو میرے ویر بھی آئے ہو ایتھو دے بھی رہن والے ہو ایک دوسرے نو معاف کرو کوئی ویر نہ لڑے ہے ایک دوسرے نال صلح کر لوے رشتہ داریاں جوڑو قطع رحمی نہ کرو کئی بندے جدے بھی نے وہ کہتے نے نہیں جنیاں مردی تقریراں کرو میں اپنے پرانو معاف نہیں کرنا میں نہیں انہوں بلانا یار تو کیوں نہیں بلانا انہیں میں انہوں گالاں کڑیاں یار تو کیوں نہیں بلانا انہیں میرا گریبان پکڑیا اور تیرا گریبان پکڑیا پر ہے تے تیرا ویرے منیا تینوں گالاں کڑیاں پر رشتہ ٹوٹتے نہیں گیا ہے تے تیرا ویرے تے جے تینوں یقین نہ آوے جے تینوں یقین نہ آوے میں تینوں ایک ویر وکھاواں تے گل مکاواں ایک ویر ہے ان دے ویراں نے بھی بڑا ظلم کیتا ہے ایک ویر ہے ان دے ویراں نے بھی بڑا مارے ہے اس ویر دا نا کیے حضرت یوسف علیہ السلام پراواں نے ماریا کہ نہیں ماریا باپ دی گود چو چکیا کمی اندر پھینکیا اللہ پاک نے کمی چو کڑیا مصر دی منڈی وچ آ لے کے آندا مصر دی منڈی چو کڑیا محلہ وچ لے کے آندا میں قربان جاواں نبی تے سونا نبی تے ویسے ہی سونا ایک جوانی چڑھ گیا ہے اللہ پاک نے ایڈا سونا بنایا ایڈا خوبصورت بنایا نبی پاک فرما دے نے جدو میں معراج دی رات تے گیا مینوں انج لگا جویں اللہ پاک نے ادھا حسنی دنیا دا جناب یوسف نو دے چڑھیا ہے ایڈے سونے پیغمبر ایڈے پیارے پیغمبر تے گل سنو یارو ایتھے جوان بھی آئے بیٹھے ہو اللہ دے نبی اتوں بھی سونے وچوں بھی سونے اسی اتوں سونے ساڑا موبائل گندا ہے اسی اتوں سونے ساڑے میسج گندے نے ساڑیاں خلوتاں تے جلوتاں نپاک نے اتوں بھی سونا بن جا وچوں بھی سونا بن جا اللہ دے نبی اتوں بھی سونے وچوں بھی سونے ہن گل سنیا جدرا جڈے سونے نے اوڈا امتحان بھی بڑا گیا ہے گھر دی فریبتا ہو گئی او کیاں دیے کہے زلیخا یوسف میاں آتے سانو پیار تہاڈا یوسف کہے زلیخا تائیں سانو پیار اللہ دا کہے زلیخا یوسف میاں تیرے دند چمبے دیاں کلیاں یوسف کہے ہزاراں کلیاں مٹھی دے
وچ رلیاں اللہ اللہ ہن گل سنیا جدرا گل معافی دی ہون لگی ہے اللہ پاک نے کڈیا محل چو جیل وچ آ گئے ایتھے ایک ہور گل کریے ذرا سبق دی گل آ گئی ہے اللہ اللہ سمجھان دی گل آ گئی ہے میرے نوجوان ویرا کر کے بیٹھے ہو گل سن ویرا اسی برائیاں کر کے جیل وچ جانے ہاں میرا یوسف برائی تو بچ کے جیل وچ گیا ہے اسی برائیاں کر کے جیل وچ جائیے میرا یوسف برائی تو بچن لئی جیل پیا منگدا ہے اللہ پاک نے جیل وچ لے کے آندا ہن جیل چوں نکلے تخت تے بیٹھ گئے اللہ پاک نے شانہ دتیاں اللہ پاک نے مقام دیتا ہن حضرت یوسف پیغمبر بیٹھے نے تے گل سنیا جدرا اوے ویران دے جنازے چھڈن والے ہو اور ویران دیاں ڈیڈ باڈیاں ویکھ کے بھی معاف نہ کرن والے ہو اے گل سنیا جدرا جناب یوسف پیغمبر اے تخت تے تشریف فرمانے تے بھرا دانے لین آئے نے ہتھاں وچ بورے پکڑے نے حالو بحال نے تے قرآن کی کہندہ ہے فرمایا قالوا یا ایوہ العزیز مسانا و اہلنا الضر و جئنا ببضاعت مزجات فاوفی لنا الکیل و تصدق علینا گل سنا دی دے مصر اسی نبیاں دے پتران تے صدقہ نہیں کھاندے لیکن حالات مندرے ہو گئے حالو بحال ہو گیا کچھ رحم کرنا تے جے تینو جناب یوسف پیغمبر نے جسو سنیانا نبیاں دے پترو جی اسی نبی دے بیٹیاں کی نام ہے تڑے باپ دا ساڑے باپ دا نام یعقوب تے جناب یوسف پیغمبر دیاں کھانچواں سو برسائے آج کنے بریاں تو بعد ویران دے منہ چنا سنیائے جناب یعقوب پیغمبر دا تے گال سنا دی دے مصر اگر تینو یقین ناوے ایک چٹھی بھی لے کے آیا ایک خط بھی لے کے آیا اندے وچ دکھان دی داستانے بابا جی نے خط بھیجے آئے ساڑھے اللہ دے نبی دا خاتے جناب یوسف پیغمبر نے جو خط پکڑیا اے گل سنیا جے کیسا مندر ہوئے گا کنے وریاں تو بعد بابے دا خط پہنچیا ہوئے گا موبائلان دا دور کوئی نہیں نیٹ دا دور کوئی نہیں بابے دا خط پہنچیا ہے اے جڑے پرانے لوگ بابے نے نا انہاں کلو کدی پوچھیا جے اے جدو موبائل دا دور نہیں سی ہویا کردہ تے بیرون ملکا چو بیٹیاں نے خط بھیجنا تے جدو خط بابے تک پہنچنا تے بابے نے خط نو چمن لگ جانا تے لوکا کہنا بابا جی خط پہ چم دیو تے بابا رو کے کہندہ ہے میں خط تاں چمنا وہاں میرے پتر دے ہاتھ لگے ہوئے نے میں تاں چمنا وہاں میرے بیٹے نے خط میں نو لکھے آئے اللہ اللہ جناب یوسف پیغمبر پڑھی جا رہے نے اللہ دے نبی دی داڑی ہنجوالا لتار ہو گئی ہے تے لکھیا کی اس خط دی اندر اے گال سنیا جدرا اس تو وڈا دکھ بھی ہے تے میں نو دسنا اس تو وڈی بھی پریشانی ہے تے میں نو دسنا لکھیا کی خط دی اندر پاڑے بسم اللہ پھر اس تو پیچھے آتے لکھا سلام تسانو اے شاہ والی ملک مصر دے تیرا نام نہ یاد آسانو عدید مصر گال سن مینو تیرا نام نہیں آندا جے تیرا نام آئے تے سونا جا کر کے پہلے تیرا نام ہی لکھ دا پر کی دساں مینو تیرا نام نہیں آندا جناب یوسف پیغمبر دے صبر دے بندر ٹوٹ گئے بابا جی کیویں نام لکھ دے ہو آج بھول گئے ہو پتر یوسف نو آپ ہی تے نہ رکھے آج پتر دا یہ اگے کی لکھے آئے اول یوسف دل بر جانی آتے اکھیاں دی روشنائی کھیڈن گیا نہیں واپس آیا آتے سانو خبر نہ کائی عدید مصر گال سننا ایک میرا پتر یوسف سی آپ بھی
सोना ते उहदा नाम भी बड़ा सोना। अजीज़े मिस्र काश तू वेखदा अल्लाह पाक ने किड्डा सोना पुत्र दिता सी। अजीज़े मिस्र खेडन के आए ते वापस ही नहीं आया। जेड़े वापस आए ने उन्हां आके दसिया कि जंगल विच बगियाड़ा खा लिया है। ते गल सुना दी दे मिस्र मैं दिने भी रोवां ते रात भी रोवां। फैसलाबादियो बंदा मर जाए ना ते जमीन दे थल्ले दब दिता जांदा है ते जेड़ा बिछड़ जाए ना बिछड़ियां दियां यादां मां बाप नूं कदों सौण देंदियां ने। बंदा कंबल ते भी लेटिया होए ना नरमो नादक बिस्तर ते भी बंदे नूं नींद नहीं आंदी। बंदे दे दिल विच यही चलदा है खरे मेरे पुत्र ने खाना खादा है कि नहीं खादा, खरे मेरे पुत्र दा की हाल है। बाबे यकूब हालो बेहाल हो गया अल्लाह दा नबी। ते गल सुना दी दे मिस्र मेरी दुखी दास्तान है ते मैं अपना दुख अपने रब दे सामने बयान करना वा। ते गल सुना दी दे मिस्र अगे मैनू अखा तो नजर आंदा ते मैं यूसुफ दा कुर्ता वेख लैंदा। हुण अखां दी बिनाई भी टुर गई ना यूसुफ नजर आए ते ना कुर्ता नजर आए। हालो बेहाल कुछ रहम करना कुछ तरस करना। ए गल सुनिया जे गल सबक दी आ गई है गल मुकन लगी है मौजू दा एंड होन लगा है माफी दा ऐलान होन लगा है। गल सुनो असी ते वीरां ते जादू करने आ, असी ते वीरां दे बच्चियां नूं मारने आ, असी ते वीरां दे बच्चियां नूं अगवा करने आ। ना वीर जी माफ करो अपने वीरां ते जुल्म ना कर, अपनियां बहनां ते जुल्म ना कर। जनाब यूसुफ पैगंबर जल्दी नाल बाहर आए फरमाया काला हल अलिमतुम मा फअलतुम बि यूसुफा। ओ जान दियो यूसुफ नु किवें मार दे रहे हो, और जान दियो किवें कुएं अंदर सट दे रहे हो, और जान दियो कुछ याद जे किवें मारिया जे। अल्लाह अल्लाह उन्हां दे पैरां थल्लों जमीन निकल गई। किथे अजीज़े मिस्र किड्डियां अजीब पईयां गल्लां करदा है किन्ने सालां दियां गल्लां ने। एक अगे बढ़िया उन्हें आख्या वेखो ते सही ना इंज पिया बोलदा है जिवें बाबा यकूब पिया गल्लां करदा है। इंदियां गल्लां किड्डियां सोहणियां ने, इंदा अखलाक किड्डा सोहना है। एक अगे बढ़िया इन्ना कलालता यूसुफ किते तू ही ते यूसुफ नहीं दा। फरमाया हाँ मैं यूसुफ हाँ ऐ मेरा वीर बिन्यामीन है। हुण जनाबे यूसुफ पैगंबर ने वेखिया मेरे भरा डर ना जान, मेरे भरा शर्मिंदा ना हो जान, मेरे भरा किते जलील ना हो जान। असी ते भरावां नूं जलील करने आ, अदालतां दे विच गंदियां करने आ, मजमे दे विच गंदियां करने आ, नंबरदार दे डेरे ते गंदियां करना आ। ओए नहीं नहीं वीर जी बच अल्लाह पाक दे कहर दे कोलों। अपने वीरां ते जुल्म ना कर, माफ करया कर इंज जिवें जनाबे यूसुफ पैगंबर ने माफी दी है। मेरे भरा डर ना जान। छेती बोले ला तसरीब अलैकुमुल यौम। मेरे भराओ मैं तनु माफ कीता, तुसी मैनू मारिया मैं तनु माफ कीता, तुसी कुएं अंदर फेंकिया मैं तनु माफ कीता, तुसी बाबे तो जुदा कीता मैं तनु माफ कीता। ते गल सुनो वीरो कल्ला उत्तो तो माफ नहीं कीता दिल चों भी माफ कीता। असी की करने आ रिश्तेदार बैठे हो ए गल सुनिया जिधर आओ असी नंबरदार दे डेरे ते सुलह करने आ ते घरे आके कहने आ मैं ते उत्तो उत्तो कीती है। मेरे दिल विच गंद है, मेरे दिल विच कोड़े नहीं नहीं उत्तों भी माफ कर ते विचों भी माफ कर। जनाबे यूसुफ पैगंबर फरमाते ने उत्तों दी दलील वे ला तसरीब अलैकुमुल यौम मैं तन्नू माफ कीता। ते विचों दी दलील वे अल्लाह दे सामने रो के कवांगा अल्लाह तू ही मेरे वीरां नू माफ कर दे, अल्लाह तू ही इन्हां ते रहम कर दे। वीर जी माफ करो, मेरे नबी दी सीरत अपनाओ, इंदे अंदर बेहतरी है। अल्लाह दा कुरान बयान करदा है फरमाया लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना लिमन कान यरजुल्लाह वल यौमल आखिर व ज़करल्लाह कसीरा। अल्लाह की दुआ है अल्लाह सानू सोने दी सीरत ते अमल करने वाला, अल्लाह सानू इंदे ते अमल करने दी तौफीक दे। एक दो इशार सुन लो, एक बारी गज के आखो सुभान अल्लाह।
اللہ تانوں سارے نوں مکہ مدینہ وکھائے اللہ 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 مینوں لینا پھرو انہاں شہراں دے وچ دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ کہو سبحان اللہ جی تھکے نہیں تھی ہاتھ چکیا کو سبحان اللہ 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 مینوں لینا پھرو انہاں شہراں دے وچ دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ او دل کردا اے روزے دے پاسوں واں اس جنت تو کدی نہ اداس ہوواں لکھیا جاواں بلالاں تے زبیراں دے وچ دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ ایک باری پھر آکھو سبحان اللہ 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 میری الفت مدینے سے یوں ہی نہیں میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے میں مدینے کی جانب نہ کیسے بڑھوں میرا دین اور ایمان مدینے میں ہے پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی اللہ پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی اللہ جھوم کر کہہ رہی ہے یہ باد صبا ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے ایک باری دویا چوکیا کو سبحان اللہ میرے نال پائی شیخ احسان صاحب آئے نے انہاں دی بھی ایک فرمائش اللہ پاک انہاں نوں صحت والی زندگی دے اللہ تانوں سارے نوں صحت والی زندگی دے اللہ جس میرے ویر دی شادی ہے پائی انس نوں بھی اللہ برکت والی صحت والی ایمان والی زندگی نصیب فرمائے اللہ قاری متی اللہ ساجد صاحب نوں بھی صحت والی برکت والی زندگی دے اللہ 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 وہ کیڑے سی بھلا جی اللہ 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 پھر بلا لے دوبارہ تے نہیں ایتھے جی لگدا اللہ سانو مکے بلائے اللہ مدینے بھی بلائے اللہ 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 پھر بلا لے دوبارہ تے نہیں ایتھے جی لگدا اللہ اللہ مکے دے چوفیرے جیڑے چکر میں لائے نے بول نہیں میں سکدا جو لطف اٹھائے نے اللہ ہے اکھیاں دے وچ سارا تیرے حرم دا پاک دیوارہ تے نہیں ایتھے جی لگدا اللہ اللہ ایک باری دو میں آج چوکے ویرا کو سبحان اللہ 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 دن کولوں بادلوں کو رات ہے مکے دی دن کولوں بادلوں کو رات ہے مکے دی کدی جا کے بیکھو کیا بات ہے مکے دی دن کولوں بادلوں کو رات ہے مکے دی جیڑا بھی کوئی ویکھ لیندا مکہ تے مدینہ ہے اسے ویلے اوندا لوگ اٹھارے جاندا سینہ ہے کدی جا کے بیکھو کیا بات ہے مکے دی دن کولوں بادلوں کو رات ہے مکے دی ایک باری پھیرا کو سبحان اللہ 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 شکل میں اجمل عقل میں اکمل نطق میں فیصل خلق میں افضل جامع و مجمل خطبہ احمد صلی اللہ علیہ وسلم آقا دلارا نبیوں میں نیارا آقا دلارا نبیوں میں نیارا آنکھوں کا تارا دل کا سہارا جامع و مجمل خطبہ احمد صلی اللہ علیہ وسلم چاند اشار ماں باپ دی عظمت دے حوالے نال ایک باری پھر آکھو سبحان اللہ
میں دعا کرنا جنہ دے والدین زندہ نے اللہ صحت والی زندگی دے، جنہ دے دنیا تو ٹر گئے اللہ جنت وچ اعلیٰ مقام دے۔ اللہ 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 تیرے نال لوکاں دیاں جو اے وفاواں نے، پیچھے تیری امی دیاں لمبیاں دعاواں نے، پیچھے تیرے باپو دیاں لمبیاں دعاواں نے، گڈیاں چ بینائے تے ایسیاں چ سونائے، چنگا کھانا پینائے تے چنگائی ہڈاؤنائے، تیرے اُتے رب دیاں خاص جو عطاواں نے، پیچھے تیری امی دیاں لمبیاں دعاواں نے۔ آخری گل آخری پیغام اللہ اللہ نہ تپ رہنی نہ چھاں بندیا، نہ پیو رہنا نہ ماں بندیا، ہر شے نے آخر مک جانا، ایک رہنا ہی رب دا نہ بندیا، نہ تپ رہنی نہ چھاں بندیا، نہ پیو رہنا نہ ماں بندیا۔ آج مٹی پیرا تھلے ہے، کل مٹی تھلے تو ہونا، جد پتہ ہے سب نے ٹور جانا، پھر کاندے لئی رونا۔ اڈیک دیاں قبراں بندیا، اڈیک دیاں قبراں بندیا، ہر شے نے آخر مک جانا، ایک رہنا ہی رب دانا بندیا، نہ تو پرینی نہ چھاں بندیا۔ جو پھل سویرے کھڑ دینے شام نوں مرجا جاندے، اے جھوٹے دعوے سب بندیا ایک پل وچ روند مکا جاندے۔ بندہ بڑیاں گلاں کر دے، میں انج کرانگا میں انج کرانگا، نہیں نہیں ویر جی کئی انج دے بندے بھی نے راتی سوں گئے صبح اٹھے ہی کوئی نہیں، کئی انج دے بندے نے چنگے پلے نظر آندے نے تے ایک گھنٹے بعد ڈیڈ باڈی مل جاندی ہے۔ ویر جی نا مان کریا کر، اللہ پاک کو ڈر جا۔ آخری پیغام آخری پیغام تواڈے نام ہے، اے تسی کٹھے ہوئے ہونا، اللہ جاندا ہے۔ اللہ پاک میرے ویرن ہستی زندگی اندر برکت پائے، جن نے تانوں رمضان تو پہلے جناب اللہ دی رحمت نال تے دی محنت نال تسی کٹھے بیٹھے ہو، تے میں تانوں پیغام دیاں گا چاند دن رہ گئے رمضان اندر، اپنے دل صاف کر لو، اپنے آپ نو تیار کر لو، رو رو کے منا لو اپنے رب نو، رکوے جا کے منا اپنے رب نو، سجدے کر کے منا اپنے رب نو، منا جویں من دئی منا، اس مالک نو منا لے۔ اللہ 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 اے ویکھو نا، اے چھوٹے چھوٹے ساڑے بچے نے، تے جدو بچہ رون لگ پیندا ہے بابا جی میں فلانی شے لینی ہے، تے بابا کہندا ہے میری جیب اندر نے پیسے کوئی نہیں، وہ چھوٹا جا بچہ اپنی امی کول جاندا ہے، انہوں جا کے نکیاں نکیاں مکیاں مار دے نخرے کر دے، تے ماں کہندی ہے لے دیو نا، بچہ روندا پیا ہے، تے بچے نو شے لب گئی کہ نہیں لب گئی، باپ نے لے کے دے دیتی، آسمان تو آواز آندی ہے میرے بندے تیرے بچے نے رو کے تینوں منا لیا، تو مینوں نہیں مناندا، تو مینوں ہی منا لے۔ اللہ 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 میں قربان جاواں، اللہ جو پھل سویرے کھڑ دینے ہو شام نوں مرجا جاندے، اے جھوٹے دعوے سب بندیا ایک پل وچ روند مکا جاندے، کل تین ہاتھ تیری تھا بندیا، ہر شے نے آخر مک جانا، ایک رہنا ہی رب دانا بندیا، نا تو پرینی نا چھاں بندیا، نا پیو رہنا نا ماں بندیا۔ اللہ کی دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ سانو عمل کرن دی توفیق عطا فرمائے، ایک دوسرے نو معاف کرو، دل صاف کرو، صلہ رحمی کرو، میرے نبی دی سیرت دا پہلو ہے درگزر کرنا، درگزر کرو۔ اللہ کی دعا ہے اللہ میرا اور تہاڈا ایتھے بیٹھنا قبول فرمائے۔
وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اے الہ العالمین ساڑے سارے دے صغیرہ کبیرہ گناہاں نو معاف فرماؤ اللہ اے جتنے لوگ بیٹھے نے اللہ تیری رحمت دے طلبگار نے اللہ تو انہاں دے گناہاں نو معاف فرماؤ اللہ اے جتنے میرے ویر بیٹھے نے اللہ انہاں دے دل دیاں نیک تمناواں پوریاں فرماؤ نیک خواہشاں پوریاں فرماؤ اللہ جنہاں دے ماں باپ دنیا تو ٹر گئے اللہ تو جنت اندر اعلیٰ مقام عطا فرماؤ جنہاں دے والدین زندہ نے اللہ تو قدر کن دی توفیق عطا فرماؤ میرے مالکہ جنہ ماپیاں کل اولاد نہیں اللہ تو نیک تے صالح اولاد عطا فرما اللہ جنہ کل بیٹیاں ہی بیٹیاں نے اللہ تو بیٹے بھی عطا فرما اللہ جڑے بیٹیاں دی وجہ تو پریشان نے اللہ نیک اسباب رشتے نیک عطا فرما اللہ اے جتنا مجمع بیٹھا ہے اللہ تو ان دیتے نہ تے راضی ہو جاؤ مالکہ ساڑے گناہاں نو نیکیاں در تبدیل فرما اللہ رمضان المبارک دے بابرکت مہمان دی قدر کرن دی توفیق عطا فرماؤ اللہ اے جتنے بندے بیٹھے نے اللہ وقت نکال کے آئے نے اللہ میرے بیرانو 5 وقت دا نمازی بناؤ اللہ جور دی لعنت کو محفوظ فرما اللہ توحید دی دولت نال مالا مال فرماؤ توحید دی دولت نال مالا مال فرماؤ اللہ میرے بھائی قاری صاحب قاری متی اللہ ساجد صاحب نصیت والی برکت والی بار والی زندگی نصیب فرماؤ میرے نال بھائی شیخ احسان صاحب آئے اللہ شیخ احسان صاحب دے کاروبار اندر مالو جان اندر برکتہ عطا فرماؤ اللہ میرے بھائی مزمل نبی صاحب اللہ صحت والی برکت والی زندگی نصیب فرماؤ اللہ جس میرے ویر دی شادی ہے انس بھائی دی شادی تے اللہ تینوں نے یاد اللہ تیرے بندے نے تینوں یاد کیتا ہے اللہ محفل سجائی ہے تیرے دین دیاں گلاں ہویاں تیرے نبی دا فرمان ہویا اللہ قرآن سنایا گیا اینے بندے کٹھے کیتے گئے اللہ میرے ویر نے خوشی دے موقع تے بھی تینوں یاد کیتا ہے اللہ سلندر بندہ تے ہوئی ہے جڑا خوشی تے غمی والے تینوں یاد کرے مال کا میرے ویر نے تینوں یاد کیتا اللہ تو میرے ویر تے اپنی خاص رحمتہ نازل فرما اللہ انہ دی آن والی زندگی اندر برکتہ عطا فرما اللہ اسے جوڑے تے رحمتہ عطا فرما اللہ انہ دے گھر تے اپنی خاص رحمتہ نازل فرما اللہ جننے بھی اس پروگرام واسے محنت کی دیئے اللہ تمام دیا محنتاں قبول فرما ربنا آتینا فی الدنیا حسنتوں وفی الاخرتی حسنتوں وقنا عذاب النار سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین سب ساتھی اپنی اپنی جگہ تے بیٹھ جاؤ کھانے دا انشاءاللہ اہتمام کیتا ہے بھائی انس صاحب نے سارے ساتھی اپنی اپنی جگہ تے بیٹھو स्टैंड ब्रेकर